سینیٹ اجلاس وچ 27ویں آئینی ترمیم وچ اٹھ ترامیم شق وار منظور۔ آرٹیکل 255 وچ ترمیم نوں حذف کرن دی ترمیم دو تہائی اکثریت نال منظور۔ آرٹیکل 168 دے شق 2 وچ ترمیم تے آرٹیکل 214 وچ ترمیم حذف کرن سمیت ساریاں اٹھ ترامیماں دو تہائی اکثریت نال منظور۔ سینیٹر سیف اللہ ابڑو، احمد خان نے ترامیم دے حق وچ ووٹ دتا۔ جے یو آئی نے ترامیماں دے خلاف ووٹ دتا۔ پی ٹی I ارکان دا ایوان وچ احتجاج، ووٹنگ دے عمل دا حصہ نہ بنے۔ وزیر قانون اعظم نذیر تارڑ نے اضافی ترامیم پیش کیتیاں۔ ایوان وچ خطاب دے دوران آکھیا، سیاسی پوائنٹ سکورنگ لئی آئین دا استعمال نہیں کرنا چاہیدا۔ 63 اے دے تحت ممبر ووٹ پان دے بعد نااہل ہو جاندا اے، ایہدا آئین وچ نہیں لکھیا۔ استعفے دا عمل تحریری طور تے مکمل کرنا ضروری اے۔ الیکشن کمیشن وچ سماعت دے بعد فیصلہ جاری ہوندا اے۔ ووٹ دین یا نہ دین دا فیصلہ رکن خود کردا اے۔ معاملہ الیکشن کمیشن نوں بھیجیا جا سکدا اے۔ اسحاق ڈار نے آکھیا، اپوزیشن یا قومی اسمبلی وچ نشاندہی دے بعد اٹھ ترامیم کیتیاں گئیاں نیں۔ وزیر اعظم دی زیر صدارت وفاقی کابینہ دا اجلاس کجھ دیر بعد ہوئے گا۔ لوٹا کریسی تے فریب نوں پروموٹ کرنا بہت شرمناک اے۔ لگدا اے سب اجلت وچ ہو رہیا اے۔ بیرسٹر علی ظفر دا سینیٹ اجلاس نال خطاب، آکھیا ایہہ لوک اپنی آئینی عدالت بنانا چاہندے نیں۔ 27ویں آئینی ترمیم وچ دھوکا تے فریب اے۔ ایہہ آئینی ترمیم ووٹ دی چوری نال ہوئی اے، سچ نوں نہیں چھپایا جا سکدا۔ وانا کیڈٹ کالج تے حملہ کرن والے سارے دہشت گرد افغان شہری سن۔ حملے دی منصوبہ بندی خارجی زاہد نے افغانستان وچ کیتی۔ سیکیورٹی ذرائع دے مطابق حملے نوں پایہ تکمیل تک پہنچاؤن دا حتمی حکم خارجی نور ولی محسود نے دتا۔ دہشت گرد پوری کارروائی دے دوران افغانستان توں ملن والی ہدایات اتے عمل پیرا سن۔ حملے دے دوران بنائی گئی ویڈیو وچ خارجی بار بار جیش الہند دا ناں لیندا رہیا۔ سری لنکن کرکٹ بورڈ دا دورہ پاکستان جاری رکھن دا باضابطہ اعلان، کھڈاریاں تے آفیشلز نوں آگاہ کر دتا۔ سری لنکا دے سارے کھڈاری دورہ پاکستان جاری رکھن تے رضامند۔ سری لنکن کرکٹ بورڈ دے اعلامیے دے مطابق پاکستان تے سری لنکا دے درمیان سیریز جاری رہے گی۔ پی سی بی دے مطابق میچز 14 تے 16 نومبر نوں راولپنڈی وچ ہون گے۔ 13 تے 15 نومبر دے ٹکٹس ہی قابل استعمال ہون گے۔ چیئرمین پی سی بی محسن نقوی دی سری لنکن ٹیم نال ملاقات۔ محسن نقوی دی سری لنکن ٹیم نوں فول پروف سیکیورٹی دی یقین دہانی۔ ٹیم تے عملے دی حفاظت ساڈی لئی اولین ترجیح ہے۔ زمبابوے دی cricket team try nation series لئی اسلام آباد اپڑ گئی۔ پاکستان، سری لنکن تے زمبابوے وچ T20 series کھیڈی جائے گی۔ ٹرائی نیشن سیریز دا میدان لاہور دے بجائے پنڈی وچ سجے گا۔ پی سی بی نے شیڈول وچ ردوبدل دا اعلان کر دتا۔ سیریز دا آغاز 17 دے بجائے ہن 18 نومبر توں ہوئے گا۔ راولپنڈی کرکٹ سٹیڈیم وچ 29 نومبر تک میچز کھیڈے جان گے۔ پوری قوم متحد، پہلاں ہی دہشت گردی اتے قابو پایا، ہن وی پاواں گے۔ وفاقی کابینہ دے ارکان دا وانا کیڈٹ کالج دے طلباء دے بروقت ریسکیو تے سیکیورٹی فورسز نوں خراج تحسین۔ وزیر دفاع خواجہ آصف نے آکھیا، فورسز دی بروقت کارروائی دے باعث کوئی نقصان نہیں ہویا۔ فورسز بہادری نال مقابلہ کر رہیاں نیں۔ رانا ثناء اللہ نے آکھیا، بے گناہ لوکاں نوں شہید کرن والیاں دے نال مذاکرات نہیں ہو سکدے۔ رانا تنویر حسین، علیم خان، حنیف عباسی، سردار محمد یوسف، علی پرویز ملک، جام کمال دا وی فورسز نال اظہار یکجہتی۔ تے D G I S P R دا مختلف تعلیمی اداریاں دا دورہ، طلباء طالبات تے اساتذہ دے نال خصوصی نشست، افواج پاکستان دے آپریشنل امور تے داخلی صورتحال دے حوالے نال گل کیتی۔ طلباء تے اساتذہ نے آکھیا، سانوں اپنی مسلح افواج تے فخر ہے، جیہڑا پاکستانی عوام لئی اپنی جاناں قربان کرن لئی ہمہ وقت تیار نیں۔ بطور ذمہ دار شہری سانوں سوشل میڈیا تے پروپیگنڈے توں خود نوں بچاؤنا چاہیدا ہے۔